ਸੱਸੀ ਕੌਣ ਪੁੰਨੂ ਕੌਣ ਮੈਂ ਕੀ ਜਾਣਾ ਵਾਕਿਫ ਕਦੋਂ ਹਕੀਚ ਪੰਭੋਰਦਾ ਮੈਂ ਪਰ ਮੈਨੂੰ ਜਿਹਦੇ ਪਿਆਰ ਨੇ ਲੁੱਟਿਆ ਇਹ ਰੋਣਾ ਪਿਆ ਰੋਣਾ ਇਸੇ ਚੋਰ ਦਾ ਮੈਂ ਬੜਾ ਦਰਦ ਪੇ ਦਰਦ ਨੂੰ ਆਖਿਆ ਏ ਛੱਡਦੇ ਨਹੀਂ ਖੈੜਾ ਤੇਰੇ ਜ਼ੋਰ ਦਾ ਮੈਂ ਜਿਹਦੀ ਜ਼ੁਲਫੇ ਵਲੈਲ ਨੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਡੰਗ ਕੀਤੇ ਉਹਦੀ ਦੀਦ ਵੀ ਨਾ ਤਾਲਬ ਗੌਰ ਦਾ ਮੈਂ ਸੱਸੀ ਪੁੰਨੂ ਦੇ ਪਾ ਕੇ ਪੰਜ ਅਜ਼ਮਤ ਅੱਲਾ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਨੂੰ ਚਿੱਠੀਆਂ ਤੋੜਦਾ ਤੇਰੀਆਂ ਬੱਤੀਆਂ ਕਿਸੇ ਨੇ ਉਹ ਛੁਡਾਈਆਂ ਨਹੀਂ ਆ ਤੇਰੀਆਂ ਕੱਲੀਆਂ ਗਈਆਂ ਜੋ ਸੋਰਿਆਂ ਨੂੰ ਤੇ ਵਾਲੂ ਪੇਕੀਆਂ ਪਰਤ ਕੇ ਉਹ ਆਈਆਂ ਨਹੀਂ ਚੁੱਕੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਉਹ ਲੁੱਟਣੇ ਤੇ ਐਵੇਂ ਕੁੱਲੀਆਂ ਨੂੰ ਸਨਾ ਲਾਈਆਂ ਨਹੀਂ ਤੇ ਕਿਤੇ ਤਰਦੀਆਂ ਨੂੰ ਪਿਆ ਡੋਬਿਆਈ ਤੇ ਜਾਵਣ ਵਾਲੀਆਂ ਕਦੇ ਘਬਰਾਈਆਂ ਨਹੀਂ ਤੇ ਅਜ਼ਮਤ ਉਹ ਦਰਗਾਹ ਵਿੱਚੋਂ ਰੱਦ ਹੋਵਣ ਤੇ ਜਿੰਨਾ ਲਾ ਕੇ ਤੋੜ ਨੀ ਪਾਈਆਂ ਨਹੀਂ ਪੈਰ ਇਸ਼ਕ ਦੇ ਵੇੜੇ ਚ ਪਾਉਂਦੇ ਆ ਸਾਹਿਬ ਸਾਡਾ ਨੂੰ ਸਾੜ ਕੇ ਤੇ ਖਾਕਾ ਸਿਰ ਵਿੱਚ ਪਾਉਣੀ
جدوں دربار وچ بڑا کی میں سہیلیاں جنہاں نال کے گڈیاں پٹولے کھیڈدی سی او تے سسی دی ماں اگے جا کے قابو نہ پایا تے سسی اپنے یار کے پھر ترلی کر رہی منتا کر رہی ارزاں کر رہی انکساریاں کر رہی آندی اے وے تیرا کٹدا کی شیشہ زاد اے جے کر مجھ دے کرم کما چھڈ دوں وے جان لگیا وے پیر دی مار ٹھوکر تے ستی پئی نوں وے ذرا تو جگا چھڈ دوں پاویں چتیاں وچ توں بٹھا چھڈ توں وے جتھے نال یاراں کھیڈاں کھیڈیاں نی اپنا دیس تے مینوں وکھا چھڈ توں گلی گلی دا میں طواف کردی گلی گلی دا میں طواف مینوں اکبر حج کرا چھڈو فیض میں سمجھ دی فیض دارا جے بری بھلی دے عیب چھپا چھڑ دوں نہیں سان پام دی تے چھڑ جان نالوں ہتھی گھول کے زہر دلا چھڑ دوں جاندی مر جے جوڑیا وچ عظمت گلی اپنی وچ ہی دفنا چھڑ گلی اپنی وچ
او سہیلیاں تے ماں سسی دی اگے جا کے قابو پا کے انہاں مینا دتا مینا بہت بری چیز ہے کڑیاں آکھے نی اونٹ چران والے ہوندے ساک نہ سسی اے سکیاں دے کدوں ہوندے نی کولاں دے اے پکے جنگلی رل دے گھراں توں تکیاں دے ایہو جہے انہاں بولاں نوں پال سکن پاویں کر آون حج مکیاں دے عظمت وانگراں جڑے گل توں گل وارن مگر مری دے انہاں پکیاں دے کچیاں مگر زندگی نہیں دے دی پکیاں مگر نسلاں دے دی سسی آدھی خبردار کڑی وہ آخو نہ اونٹ چران والا نہیں ہو تو میرے تے سرے دا تاجے نہیں انہوں آخو نہ کولاں دا نہیں پکا وہ ہاتھ نہ لجدی لاجے نہیں میں وہ پیچھے تکے کھان چلی جدا دواں جہانا چراجے نہیں عظمت خان ورگا لجپال کہڑا میرے جیاں دے کجدا پاجے نہیں ماں کہندی کر ہوش نہیں سسیے کیا کر ورت گیا سودائی کئیاں کریں بے ٹکیاں گلاں کی بچ گئی تیری بائی بیٹی شت ہے موسدی وانگو تیرے چڑھ گئی مغز ہوائی ایسا عظمت جے بلوچ منڈے نو دتا رب دے نال ملائی انہاں کہ ماں نہیں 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 میں رب نال نہیں ملایا میں تے صرف اینا آکھے مائے میں بلوچ سمجھ کے کدے دتیاں ہاتھ مہارا جے آوے میرا خان میرے اتنے میرے دسن سدا بہارا وس نہیں میرے نہیں جے وس ہووے میں دو جگہ اس تو وارا تھل ماروں وچ رلساں عظمت وانگو کربل دے سردار تے ایتھے اپنی ماں نوں آندی ہے ماں دی چل نکلی ہے اسی تیرا ناں تھر بیٹھے ہاں تیرا ناں تھر بیٹھے ہاں انہیں آخیا ماں تینوں یہ تو دسنا چاہنی کہ لنگ والیاں خسم اتنے خسم نہیں کر دیا لنگا والیاں خسم اتنے خسم نہیں کر دیا تے اپنی ماں نوں آندی ہے نال ملا نی سیر میرا نیچی تے پردے وچوں ایک یوسف میرا پنو کہڑا ہے جہد نوکراں وچوں حضرت یوسف علیہ السلام ورگے نوکر انہوں پنو کہہ سکتے جہدے پردیاں دے وچوں ایک یوسف تے پنو وہ ہے بدر منیر میرا تے ماں آ میں تینوں دساں میرا مذہب کی ہے سسی ادیے ماں نی جتھے لگ گئی پتی لگ گئی میرا بچا کدا نہیں ہو زمیر میرا بچا کدا نہیں ہو زمیر میرا بچا کدا نہیں ہو زمیر میرا
سہیلیاں بھی واپس ماں بھی واپس تو جڑا فرشتہ جانا کھڑ دینا اللہ فرماتے ہیں جائے دی جان لے اے ہویا حکم جا پنو دی شکل بن کے ہویا حکم جا اللہ والی سرکار دی شکل بن کے سسی سمجھ لے سیدھ کے بان آیا منکل موت کنو دی شکل بن کے بچی چھڑ جوال میدان آیا سمجھ کے لائے ہاتھ میں نو تینوں ذرا نہیں خوف رحمان آیا کچھ پتہ ہی میں امان کی دی جی دی صفت دے وچ قرآن آیا ملک الموت حقا بکا ہو گئے کہ بنیا کی مکی بنان آیا نہیں سسیے ملک الموت ہاں میں تیرے میں تیری رب دا امر بجان آیا میں نو کھلیا رب نے والا تیرے تے میں تیری سسیے کنگ مکان آیا سسیے کھے تو جندگی کی لکھے لان آیا لٹی ہوئی تو لین کے دان آیا ملک الموت حقا بکا ہو بے کے بنیا کی میں کی بنان آیا نہیں سسیے میں نے کہا اپنے والا تیرے یہ نہیں پتا تیرا آخری نہیں میں تیرے پہچان آیا بڑے جاننی ہے ملک الموت ہے تو چوک سسی دی کرن بران آیا وہ مگر میرے مالک دی بن کے شکل آئی میرے یار دی بن کے شکل آئے ہوں جی دی شکل نہیں کوئی انسان آیا اے عظمت مویا نو موت کی آکھ سکدی پورا کر تو جو فرمان آیا جان لے کے چلا گیا باب دجک بابیری اجڑی ہے بے غسل بے کفن دفن کی تیش تے شہید محمد نہیں محتاج کفن دے فاتحہ پڑھی اللہ ولی
منکر نکیر من ربو کا من دینوں کا من اماموں کا رب نبی امام کتاب کونی سسی اندی سچ پوچھو تے کسے دا پتا کوئی نہیں میرا دین ایمان قرآن کنو او دا کیچ میرا کعبہ بیت اللہ میرے واسطے رب رحمان کنو جدو صفا الست کھلوتی ہیں سن ادو لیا امام پہچان کنو اوہ ایب ثواب دا عمل نامہ دیتا پین نے کتے دھیان کنو اے دی ویک سورت میں سورت پڑھی اے دی میرے واسطے سورت رحمان کنو صدقے جاواں وہ بھی خالی اٹھ گیا اللہ فرماندا ہے کی حساب کتاب لے اندی آندا ہے مولا حساب کتاب میں کی لے ہونا سی او ایک نویں جوانی کے حسن پتلی ایسی اگے نہ نظر چ آئی ہوئی ہے تینوں دسنے دی کیڑی لوڑ ربا ہتھاں نال توں آپ بنائی ہوئی ہے بنایا تے توں ہے نا پر پتہ کی ہے تیرا نام بھی اس نو یاد ہے نہیں وہ تو کسی اللہ والے دے مگر سکائی ہوئی ہے تیرا نام بھی اس نے یاد ہے نہیں وہ تو کسی بت دے مگر سدائی ہوئی ہے چھتی دس کی دئیے سزا انہوں ساری جندلی بہت گھبرائی ہوئی ہے آیا رب دا اگو جواب ملکو وہ تساں آ کی دندلی تائی ہوئی ہے وہ دی رمز تو تسی ہو غیر محرم جڑی اس دے وچ سیمائی ہوئی ہے اے سچی ہے اے سچی ہے اللہ والی سرکار دے روپ وچوں میں نو اپنی شکل وکھائی ہوئی ہے